علیکم جناب، خیریت ہے؟ ٹھیک ہو؟ میں بھی ٹھیک ہوں، تو میں امید کرنا تمام دوست میرے خیریت نال حسن پہ انشاءاللہ تعالی۔ تے اچھا دوستو، آج ایک واقعہ تھا وہ راجن پور دے وچ، ٹھیک ہے۔ صبح صبح چی آدمی ہن، مقصد ہے وہ مزدور ہن، سبزی دا کام کرندے ہن، ٹھیک ہے دوستو۔ تے وہ صبح صبح سویرے سویرے مقصد ہے روزے رکھ کے نکتن راجن پور سبزی منڈی دے وچ ویندے پہن، تے مقصد ہے او ویندے پہن اپنا سبزی گھنن والا انہاں دا پیچھو کاروبار ہے، مقصد ہے دکان سبزی دی ہے۔ اون تو بعد دوستو راجن پور دے قریب جڑے ویلے گئے نا دوستو، جڑے ویلے راجن پور دے قریب گئے او ایک ٹرک والا کے مقصد ہے او رکشے دے اوتے ہن، تے او رکشے اپنے دے اوتے ہن، تو او انہاں دے اوتے مقصد ہے ٹرک والا چڑھ گئے، ٹرک چڑھا دیتے سی رکشے دے اوتے جناب، تے او بندے موقع تے جاں بحق تھی گئے چھے دے چھے۔ اللہ تعالیٰ دوستو معاف کرے تے انہیں کو جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرماوے دوستو۔ انہیں دے جڑے مقصد ہے لوائقین ہیں، اللہ انہیں کو بھی صبر دی توفیق عطا فرماوے۔ تے دوستو اے جا اللہ معاف کرے، دھیان کیتا کرو، تساں بھی اپنا خیال رکھیا کرو، کیونکہ اج دے ڈرائیور بھی ہو جائیں ہیں، ٹھیک ہے دوستو۔ تے او شودے مقصد ہے شہید تھی گن، فوت تھی گن، مر گن۔ تے اون تو بعد دوستو ساری کو یہ خبر ہی نویں، تے اگر ساری ویڈیو تو کو اچھی لگے سارے چینل کو سبسکرائب کرا ہے، لائک بھی کرا ہے، کمنٹ بھی کرا ہے جناب۔ وال ملسوں ایک نویں ویڈیو نال، اللہ حافظ۔